چاہنا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے کول ایک آن والا پروانہ آ کے روز نماز پڑھ دے لاہوریا روز نماز پڑھ دے تے نماز پڑھ دیا سار فوراً نکل جاندہ ہے فوراً چلا جاندہ ہے فوراً نکل جاندہ ہے نبی پاک روز نوٹ کر دینے پہ آخر انہوں گال کیے کیوں فٹا فٹ چلا جاندہ ہے ایک دن میرے تیرے مرشد پاک نے انہوں بلا لیا فرمایا اُرا آئے نا زار گال سننا ذرا کی پریشانی ہے تینوں کیوں فٹا فٹ چلا جانا ہے میرے مرشد پاک دے کول بیٹھے آمدہ سونیا میں کسے نو دسنا تے نہیں سا چاندہ پر ہن تو آڈا آڈر آ گیا ہے ہن تو آڈا حکم آ گیا میں نا نہیں کر سکتا میں نا نہیں کر سکتا فرمایا کل کیے اور تو اوے کام دو گل سنیا تے یار رب دی نا شکری نہ کریا کرو رب دی نا شکریہ نہ کریا کر اے ویکھ لے تینوں رب نے سارا کچھ دیتا ہے پتہ نہیں پھر بھی مسجد چ ہونے کہ نہیں ہوندا پھر بھی پتہ نہیں 5 ٹائم نماز پڑھنے کہ نہیں پڑھدا پتہ نہیں نماز تو پڑھدا ہوویں پتہ نہیں کدی اپنی بیوی نوں وی آکھیا کہ نہیں آکھیا کہ نماز پڑھیا کرنا یار کنے ایسے بندے نے جڑے اپنی بیویاں نو نماز دا آرڈر کردے نے نماز دا حکم کردے نے یار انہاں نوں آکھیا کرنا کہ آ تیرے دل چ خیال نہیں ہوندا کہ میں اپنی زوجہ نو کل قیامت نو اپنے نال جنت وچ لے کے جاواں یار دا احساس کریا کرنا اینو نال لے کے جنت چ جان دیاں سوچیا کرنا ہائے ہائے پر میں کی کراں میرے معاشرے نے ایویں دے معاملات بنا چھڈے نے میرے معاشرے نے ایڈی کمینگی پھیلا دیتی ہے کہ بیوی دا نام لوے کوئی تے جناب دا مذاق بنا دیتا جاندا ہے ہائے ہائے پر تینوں نہیں پتا نیک عورت دا کنا مقام ہے نیک بی بی دا کنا رب دے ہاں مقام ہویا کردا ہے جان دیو پاویں کو مرد ہوے پاویں کو عورت ہوے میرا مالک کسے دیاں محنتاں تے شکر گزاریاں نو میرا رب ضائع نہیں کیتا کردا ہاں میں تینوں دسنا چاہنا یار نماز پڑھنا تے اپنی بیوی نو بھی آکھیا کر مالی ہے اٹھنا آ نماز پڑھ لوی ہے آنا نماز دا اہتمام کر لئیے یار انہوں آکھیا کرنا اے میں کتوں سکھی ہے میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم جان نبی پاک فرماتے نے نبی پاک حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا ماں جی عائشہ فرماندیاں نے فرمایا جدو تہجد دا ٹائم ہونا نا دنیا ستی ہونی تے نبی پاک نے فرمانا کم یا عائشہ عائشہ اٹھ بینا میرے نال کھڑی ہو کے نماز پڑھ لینا عائشہ میرے نال کھڑی ہو کے تہجد پڑھ لینا عائشہ نماز پڑھ لے میں تینوں ایک اور روایت سناواں اور میرے معاشرے دے جوانوں اور میرے ویرو پائیو اوے تو کھانے دی دعوت ہوے شادی دی دعوت ہوے تے بیوی نوں تیار کرانے تے نال لے جانا ہے اونوں گڈی تے بٹھا کے گڈی نہ ہوے رینٹ تے لے کے پروٹوکول نہ جانا اے دس تینوں جنت چ لے کے جان دی پرواہ کوئی نہیں ہو دس تو اپنی بیوی نو کیوں نہیں نماز دا آرڈر کردا بی بی ہو تے تہاڈا خاوند نماز نہیں پڑھدا کنیاں عورتاں نے جڑیاں اپنی بیوی نو کہندیاں نے آؤ نا میاں جی آؤ مائی ہسبینڈ آؤ نا نماز پڑھیے نماز دا ٹائم ہو گیا ہے جان دیو یار پھر کعبے قلعے کرنا ہے کعبے شکوے کرنا ہے میں تینوں دسنا چاہنا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا ہے فرمایا رات دا ٹائم ہوے رات
رات دا ٹائم ہووے پچھلا پیر ہووے تہجد دا ویلا ہووے فرمایا جیڑا مرد تہجد دے ٹائم اٹھ دینا تہجد دے ٹائم اٹھ کے اے اپنی بیوی نو جگاندا اے بیوی نہ اٹھے تے پانی دے چھٹے پاندا اے پانی دے چھٹے پا کے اپنی بیوی نو جگاندا ہے آندا یا نہ کرما لیے نماز تہجد پڑھ لویے آنا رب کو ترلا مار لئیے آنا اوے بے اولادو جنہ کو اولاد کوئی نہیں میں انہوں نے پیغام دے چلنا یارے میں کر کے اٹھیا کرو نا تہجد ویلے جڑا جوڑا رل کے مانگ جائے رب انہوں موڑ دا نہیں ہو رب دی دعا نو رد نہیں ہو کر رہا رب نیڑے ہو کے سن لیندہ ہے اللہ نبی پاک نے فرمایا ہے جدو اے جناب اپنی بیوی نو جگام دے پانی دا چھٹا مار کے جگام دے نا آئے آئے تے جدو کیتے بیوی پہلا اٹھ پوے بیوی اٹھے نا اٹھ کے اپنے خامد نو جگائے خامد نہ اٹھے تے پانی دا چھٹا مار کے جگائے تڑپی ذرا اللہ نبی پاک نے فرمایا نبی پاک فرمان دے جدو اے اٹھ کے رب دے سامنے نماز واسطے کھڑے ہو جاندے نے فرمایا اللہ پاک نہ دعا نو ویکھ کے تے مسکرا پیندے نے اوہ جنوں ویکھ کے میرا رحمان مسکرا پوے یار اس جوڑے نو دس پھر کسے شاید دی تھوڑ روے گی ہولی بولے آج تھوڑ روے گی اوہ انہوں تھوڑ نہیں روے گی کیونکہ رحمان انہاں تے راضی ہو گیا ہے پھر میں تینج کمانگا پھر انہاں نو منگن دی لوڑ نہیں پوے گی اوہ انہاں دے پاک تے او دو ہی جاگ پینے جدوں اٹھ کے رب دے سامنے کھڑے ہوئے نے او دو ہی پاک جاگ پینے یار جاگیا کرو نا آنا اے بندہ صحابی نبی پاک دے کولے آندہ سونیا میں دسنا نہیں سا چاندہ میں نہیں سا دسنا پر ہن تو آڈا آڈر ہے آندہ سونیا میں تان نماز پڑھ کے جلدی چلا جانا میں تان ٹور جانا میرے تن تے کوئی چادر ہے غریب ہمارا بندہ اس چادر نو لیا کے میں اپنی بیوی نو دینا ہوندہ ہے میری بیوی اپنے اتے چادر لے کے میری بیوی اپنے اتے چادر لے کے تے نماز پڑھ دیئے نماز ادا کر دیئے سونیا میں تان واسطے فٹا فٹ ٹور جانا میری بیوی جا کے بیوی نو دینا تے نماز ادا کر دیئے آئے نبی پاک دے کول بیٹھا ہے نبی پاک دے کول ایسرا جناب کوئی تحفہ لے کے آیا ہے اونٹاں دی قطار لگی ہوئی ہے اونٹاں دی قطار لگی ہوئی ہے اور نبی پاک نو لیا کے اندے سونیا لو نا میں تحفہ لے کے آیا ہوں نبی پاک نے جو نا دی قطار دی مہار پڑی نا نبی پاک فرما دے دے ہوئے میرے غلامہ آنا اے لے پڑھنا مہار لے جانا رب نے بخت کھول دیتے رب نے نصیبیں کھول دیتے مہار پڑھائی تے لے کے چلا گیا اند چہرہ اند اکاسوا نال چمک دیاں نے پیاں اند جناب نالے دل چے خوشیاں بھی نے اپنے گھر دے اگے گیا بیوی دیاں نظرہ پیاں ہم دیئے اینا سارا مال کتھو لے کے آئے ہو اینا سارا مال کتھو آندھے میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم اے نبی پاک نے تحفہ دیتا ہے میں تاں لے کے آیا ماں اے آندھیے جا چلا جا جے تو اس مال نو اپنے گھر وچ لے ہونا ہی نا پھر میں نو فارغ کر دے کیونکہ میں نو انج لگ جائے جی میں تو آج جا کے شکایتاں کر کے آیا ہے کہ اسی غریب اسی ماڑے لگ جا تو رب دے گلے تے شکوے کر کے آیا ہے لگ
لگدا تو رب دیاں شکایتاں نبی پاک دے سامنے گلے تے شکوے کر کے آیا تاں نہ تینوں اے مال دتا ہے آندی ہے میں نہیں ہوں رہنا کیونکہ دنیا دے مال نہ مینوں پیار کوئی نہیں ہو نہیں اپنے خاوند کو ڈمانڈا کرنے والی ہے نہیں اپنے خاوند نو زور لا کے کہنے والی ہے گڈی لینا فلان چیز لینا فلان چیز لینا میں تاں تیرے کو رہنا چاہنی ہاں ویکھ میرے نبی پاک دی صحابیہ او دا عمل تے ویکھنا آندی ہے مینوں دنیا دے مال نال پیار نہیں میں دنیا دے مال نال محبت نہیں کردی میں یا اس گھر وچ میں رواں گی یا اے مال رہے گا اے نبی پاک دے کول واپس چلا جاندا مہاراں لے کے ہن دی قطار لگی ہے سونیا اے لو نہ پڑھو نبی پاک فرماندے نے او کی گل ہے کیوں واپس لے کے آ گیا ہے آندا سونیا میری بیوی آندی ہے میں تیرے گھر وچ نہیں ہوں رہنا میں تیرے گھرانے وچ نہیں رہنا جے تو اس مال نو گھر وچ رکھنا ہے لگدا تو گلے کر کے آیا ہے لگدا تو شکایتاں کر کے آیا ہے نبی پاک نو آندا سونیا لو پڑھو واپس لے لو نا اے کسے ہور نو دے دیو نا میرے آقا اعلان کر دینے فرمایا دنیا والیو اوے ہن تسی بھی تڑپیا نے میرے آقا فرماندے نے اگر کسے کائنات دے اندر چلدا پھردا جنتی جوڑا ویکھنا ہے تے آ میرا صحابی تے دی بیوی نو ویکھ لو جنتی جوڑا ہائے ہائے اوے رب جنت دے اعلان کر دیندا ہے یار